کسی بڑے بندے کو مارنا نہیں، کسی دے پیچھے دوڑنا نہیں، کسی عورت کو قتل نہیں کرنا، کسی بچے کو نہیں مارنا۔ آپ جو اللہ اکبر خانے کعبے کے اندر داخل ہوئے نے، آپ نے پتہ کی فرمایا عثمان بن ابی طلحہ کو بلاؤ۔ نبی پاک نے تو خانے کعبے کو گیا سا، آپ نے عثمان بن ابی طلحہ کو کیا کہ میرے چابیاں دے۔ عثمان بن ابی طلحہ کہنے لگے کہ میں چابیاں نہیں دیا مانگا، کیونکہ عثمان بن ابی طلحہ مسلمان نہیں سی، وہ تے انہاں دے نال دا سی۔ تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اکھاں تو پانی لیا تھا اور روتے روتے ٹر گئے۔ مکہ پاک چاپ پیدا ہوئے، ساری زندگی ہوتے بسر کی تھی، آخری پیغمبر کوئی کہہ دے دادے میں تے رہن نہیں دینا، تینوں اسی قتل کر دینا، یہ بھی تے بڑا صبر ہے، گھر چھڈ کے بندہ ٹر جائے جتے 1 لاکھ نماز کا ثواب ملے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو عثمان بن ابی طلحہ نے چابیاں نہ دتیاں، ایک دن پھر آیا، آپ نے عثمان بن ابی طلحہ کو بلایا کہ میرے چابیاں دے دے۔ کہتے ہیں کہ عثمان بن ابی طلحہ نے انج کر کے چابیاں رسول کریم کو پکڑا دی اور پکڑائیاں نال ہی خانے کعبے کی دلیل کی دوسری طرف کھڑو کے روڑ لگے۔ کہتا یا اللہ میں تیرے گھر کی صفائی نہیں کرتا سا، میں تیرے گھر کا خیال نہیں رکھتا سا، بھاویں کافر اسی خیال پہ رکھتا سا، صفائی پہ کرتا سی۔ یہ اللہ دے نبی کریم صلی اللہ علیہ وسلم اندر داخل ہوئے، آپ نے دیکھا کہ 360 فٹ خانے کعبے کے اندر نصب کر چھڈے نے انہاں مشرکاں تے کافراں نے، اپنے اپنے بت دی آن کے اندر بت نے نا ساڈی بابے اگے تے بابے دی اگے، وہ بھی کہندے ساڈی لات منات اگے تے پھر اٹھی اگے۔ اچھا انہاں چر جاندیا جاندیا تے ٹائم لگدا، اللہ فرماتا میرے بندے تو زبان چوں کڈنا میں قبول کر لوں۔ میں نا رات پرانے بھی دی غیب بڑی حقیقت جانو، میں پریشان ہو گیا، میں کیا دیکھ لو ساری دنیا دے ڈاکٹر ناکام ہو گیا، ساری دنیا دے ڈاکٹر حکیماں نے علاج کیتا پیغمبر دا، کیڑے پیغمبر دا؟ حضرت ایوب دا، سارے علاج کیتا بالکل علاج کر کر کے تھک گئے۔ تے حضرت ایوب علیہ السلام پتہ کی کہتے ایوب اذ نادى ربہ مسنی الضر انک انت ارحم الراحمین، اللہ میں نے بیماری لگ گئی ہے، میری بیماری کو دور کر، تو رحمان ہے، تو رحیم ہے۔ اللہ کی قسم اس کو بڑا کوئی مالک، کوئی دعائی کرنے والا ہی نہیں۔ مسنی الضر، اللہ نے میں نے بیماری میں چھو لیا، لوگ تھک گیا نے۔ ایوب اذ نادى ربہ، پکاریا کہ اللہ اتنی بیماری دے اندر کئی علماء کرام تے بیان کرتے ہیں کہ جسم تے ایسی بیماری لگ گئی سی کہ زمین تے کیڑا گردا سی چک کے پھر جسم تے رکھ لگتے سن کہ تیری خوراک میرا جسم اللہ نے بنایا تو زمین تے کیوں گر گیا۔ ایسے انسان بھی اللہ نے دنیا تے پیدا فرمائے، تو کسی دی بڑی ہوئی کنک دا حصہ نہیں دیتا، ادھر کیڑے نو چک کے جسم تے لا رہا ہے اور پکار بھی رہے اللہ سارے حکیم ٹر گئے نے، سارے طبیب ٹر گئے نے، سارے علاج کر کر کے تھک گئے نے، عرصہ دراز ہو گیا ہی، میں بیمار ہوئے ہوں، آج میرا پھر دل ہی کیتا ہے ایوب اذ نادى ربہ، اللہ نے تو میرے لیے پکارا ہے۔ تو پھر ذرا دھیان کر، اللہ نے اسمان تو پھر نہیں فرمایا زمین تے ویکھ، اللہ نے ایک چشمہ جاری کیتا، حضرت ایوب ناتے اللہ نے جسم کو فیض یاب کر دیا۔ حضرات گرامی مالک اپنے بندے کو ضائع نہیں کرتا، اپنے بندے کو ضائع نہیں کرتا۔ بندے کو بیماری لگ جائے، بندے کو جو مرضی ہو جائے، بندہ غریب ہو جائے، بندہ پریشان ہو جائے، بندے کو اولاد نہ دیتی ہوئے، بندے کو رزق نہ ہوئے، رب دا بندہ اللہ ضائع نہیں کرتا۔ اللہ ضائع نہیں، اپنے بندے کو اللہ ضائع نہیں کرتا۔ میں تقریباً ہر جمعے کے اندر بات عرض کرنا کہ بندے کو اللہ کدے ضائع نہیں کرتا۔ تسی عام سن کے میں سمجھ رہا سا پچھلے جمعے کے میں کدے وضاحت نہیں کی تھی، بندے کو ضائع نہیں کرتا۔ بندہ کون ہے؟ یہ بھی دلیل دے دیا، نوح علیہ السلام نے اپنے پتر کو آکھیا بیٹا میری کشتی کے اندر آ جا، پتر آکھیا اپا جوتی پہاڑ بچا لے گا، آکھیا پتر نہیں، وہ جوتی پہاڑ تے چڑھ گیا، اللہ نے پہاڑ کو پانی کڈیا تے پتر ڈوبن لگ گیا۔ تے بابا جی آدم نوح نبی نے ہاتھ چک لے، کشتی تے دعا کرنے لگ پے، اللہ میرے پتر کو بچا دے۔ اللہ نے کہا میرے نوح نبی نے ہن دعا کی تے نبیاں دی صاف جو کر دیا، پتر پیچھے باپیاں نے جھٹکا کھا دیا۔ اسے واسطے اللہ نے فرمایا واقعہ تھا ربک اللہ تعبدوا الا ایہ وبالوالدین احسانا۔ تو پیغمبر نے اللہ نے کی فرمایا میرے پیغمبر نوح اے تیرے اہل جو نہیں ہے، تیرا نہیں،
یعنی وہ اللہ دا بندہ نہیں جڑا رب نو ماندا نہیں. اور سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عثمان بن طلحہ تو چابیاں لیا نے. آپ نے خانے کعبے دا دروازہ کھولیا, خانے کعبے دے اندر داخل ہوئے نے تے پتہ کی کہہ رہے نے وَجَعَلَ الْحَقَّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا. آپ نے بتاں نو توڑنا شروع کر دیتا. رب ذوالجلال دی قسم 360 بت بھی توڑ چھڑے, کلے بت نہیں توڑے. فرمایا حضرت علی میری گل سن لو, جڑیاں اونچیاں قبراں نے انہاں نو بھی ڈھا دیو, چوبیاں تے کبیاں نو ڈھا دیو, جڑے انہاں نے اپنے بابے بنائے نے انہاں نو ڈھا دیو. اوپیاں کوئی نہیں کچھ دینا, منگنا ہی تے رب کولوں منگی نہیں, کدے ہوندے تو منگدیاں سنگی نہیں. اس تار دے غفار میں ایک دن مر جائیں گے, اللہ پاک نہ غیر پکار میں ایک دن مر جائیں گے. کوئی ٹوپیاں بیڑیاں تار دا نہیں, کوئی بگڑے کام سوار دا نہیں. اس تار دے غفار میں ایک دن مر جائیں گے, اللہ پاک نہ غیر پکار میں ایک دن مر جائیں گے. حضرات آؤ سنو جڑی گل میں دسنا چاہنا, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سارے بتاں نو توڑ دیتا, اونچیاں قبراں نو ڈھا دیتا. تے پتہ عثمان بن طلحہ باہر رو رہے ہیں. آپ نے خانے کعبے اندر 2 رکعت نماز پڑھی, پھر خانے کعبے کے دروازے تے آ گئے. اللہ مکہ کی فتح حاصل ہو گئی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم میں ذرا عرض کرنا چاہنا ہے, صرف تیرا دھیان ہو جائے, صرف 2-4 باتیں کراں, تینوں سمجھ آ جائے کہ مکہ کی چیز ہے اور مکے کی شان کی ہے. نبی پاک دروازے دے اندر کھڑے نے تے آپ پتہ دروازے وچ کھڑے نے تے ابو بکر بھی چاہتا چابیاں میرے جان, عمر بھی چاہتا چابیاں میرے جان, حضرت بلال بھی چاہتے نے مینوں چابیاں میرے جان. میں بڑیاں ماراں کھادیاں نے. اللہ کسے دا رونا ضائع نہیں کردا, اللہ اپنے بندیاں نوں ضائع نہیں کردا. عثمان بن طلحہ رو رہے نے تے اللہ پاک نے قرآن اتار دیتا. فرمایا میرے محبوبا ہن تو چابیاں کسے نوں نہ دیوی, چابیاں دیوی تے عثمان بن طلحہ نوں دے چھڈی. جناب عثمان بن طلحہ کہہ رہے ہیں اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. کلمہ پڑھے تے مسلمان ہو گیا. اور نبی پاک نے کی کیتا, آپ نے جب قرآن اتریا صحابہ نو سنایا, صحابہ حیران ہو گئے, قسمت بھائی اپنی اپنی, مقدر اپنے اپنے, فیصلے آسمان تے ہوندے نے زمین تے نہیں ہوندے. زمین تے کوئی فیصلہ نہیں, کوئی کسی قسم کا فیصلہ نہیں تھا کہ اللہ تینوں پتر دینا تے اسمان تے فیصلہ, اونوں مار دینا تے اسمان تے فیصلہ, تینوں زندگی دینا اسمان تے فیصلہ, تینوں کوئی دکھ دینا اسمان تے فیصلہ. کوئی فیصلہ زمین تے ہے ہی, اللہ نے اسمان تے فیصلہ کر دیتا. نبی پاک کو چابیاں پکڑ کے کھڑے نے, قرآن اتر رہا, آپ صحابہ کو قرآن سنایا, صحابہ پریشان ہو, ایک ہی بنیا. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے اللہ سونیا یہ چابیاں تو عثمان بن طلحہ نوں دے دتیاں نے, ہن میں چابیاں ایویں دیواں گا. نبی پاک نے چابیاں پکڑ کے دعا کیتے, اللہ سونے کہ میں بھی دعا کرنا یہ چابیاں قیامت تک اس نسل دے اندر ہی رہن, انہاں چابیاں دا کوئی وارث نہ بنے. ادو تو لے کے قیامت تک نبی پاک نے دعا کیتی ہے. عثمان بن طلحہ دا ایک بیٹا سے, عثمان بن طلحہ دے بیٹے تو ایک بیٹا سے, انہاں دی لڑی دے اندر کدے تو بیٹے پیدا ہی نہیں ہوئے. اللہ ایک ہی بیٹا دیندا ہے. لڑنا پین گھوڑی پان مربے تو بندے لڑتے ویکھے, بندے دوارے تو لڑتے, مرلیاں تو لڑتے ویکھے. اچھا لبنی قبر دی جگہ ہے کہ نہیں, بندے بڑے بڑے لڑتے ویکھے. اور سنو دھیان دے نال, کوئی بندے دا حق کھا جاوے نا تے بندہ خوش ہو گئے. یہ بھی میں مسئلہ پڑھے, کل قیامت والے دن جن نے حق کھادا ہویا نا, اللہ اس بندے دیاں نیکیاں چک کے انہوں دے دے گا کہ تیرا انہیں حق کھادا سی, تو ذرا جنت دا انہیں دا میں آپ پہ گل کرنا. اللہ حق دے بارے بھی پوچھے گا تے نیکیاں تو بھی گیا. اور مولوی نے آخیا ممبر دے کے ایڈی وڈی گل ہے, کٹھی نہیں تے کٹا وٹتے پیا, آ جان نے کہ اگلا کنے ڈٹھا, آ جان مٹھا تے اگلا کنے ڈٹھا. نہ میرے بھائی آ سن, نبی پاک صلی اللہ علیہ وسلم دعا کرتے پے آدھے نے اللہ اس نسل دے اندر قیامت تک چابیاں رہن. ہن ایک ہی پتر پیدا ہوتا, اللہ کرے چابیاں والا بھی ویکھ لو. بڑے بڑے بادشاہ آتے نے, کوئی دروازہ نہیں کھول سکتا. ہاں سلمان بن عبدالعزیز بھی نہیں کھول سکتا, ہاں میاں شاہ فیصل نے بھی نہیں کھولیا, ہاں میاں شاہ عبداللہ نے بھی نہیں کھولیا. بڑے بڑے آئے کسی بھی دروازہ نہیں کھولیا. او میاں جنہ چکر چابی نہ لاوے
بندے نے نا کھیرا بہتیاں کھاندے وہ کہتے مکہ خسن والا ہے اچھا جی مکہ خس جائے گا اسی تے نماز ادھر منہ کر کے پڑھنی بابے نو اسی کوئی نہیں مننا سجدے اسی کسی غیر کے کوئی نہیں کرنے حمد و ثنا اسی کسی ہور دی نہیں کرنی پتر بال اسی کسی کولو نہیں منگنے رزق روزی اسی کسی کولو نہیں منگنی کسیٹیاں اسی کوئی نہیں لینیاں یاریاں باریاں اسی کوئی نہیں کرنیاں اسی تے رب رسول دی گل کرنی ہے رب جلال دی قسم میں فرقہ وریت نہیں بیان کر رہا میں قرآن پکڑ کے گل کر رہا اگر تو جہڑیاں گلاں میں کیتیاں نے آن ریکارڈ قرآن چو بتا دے میں دن چڑھن تو پہلے سارے کام کرن لگ پا سعودی عرب دی اذان ایک بڑھا بابا سعودی عرب کے اندر دینا ان دی سب تو سریلی آواز ہے سب تو سونی آواز ہے سعودی عرب دی اذان ہو رہی ہوئے تے دنیا دی اذان سنن نو جی نہیں کردا اوتھوں دی آواز دی گل نہیں اوتھوں دے سپیکراں چوں نکلی ہوئی آواز دی گل کسی نو اج تک اس گل دی سمجھ نہیں آئی اوتھے جا کے اللہ مینوں سعادت حاصل کرے میں اذان دیواں اوتھوں دی نکلی ہوئی آواز دی قدر میری نہیں کرے حضرات ہوتے اذان ہوتی تے کیویں ہوندی اوتھے نماز ہوتی تے کیویں ہوندی نہیں ہوتے بھابی رہندے نا بھائی نا پورے خانے کعبے تے اس مسجد تو باہر لکھیا کہ مسجد اہل حدیث ہے لکھیا لیکن خانے کعبے تے کسی جگہ تے اہل حدیث نہیں لکھیا کسی مسجد نبی روضہ رسول تے اہل حدیث نہیں لکھیا حضرات رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مسجد تے کوئی نام نہیں ایسا لکھیا بس یہ لکھیا نبی دے روزے تے لکھیا یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ یا یہ لکھیا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی نبی پاک تے روزے تے لکھیا حضرات آؤ سنو پیار کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ ایویں کریا جے 9 بندیاں نو نہیں چھڈنا نبی پاک نے حکم دیتا 9 بندیاں نو مار دیا جے کیڑے کیڑے بندے ایک عبد العزیٰ نو مار دیا جے ایک عبداللہ نو مار دیا جے ایک اکرمہ نو مار دیا جے ایک حارث نو مار دیا جے ایک مقیس بن حباب نو مار دیا جے ابن قتل نو مار دیا جے 2 لونڈیاں نو مار دیا جے وحشی نو مار دیا جے احبارس بن اسود نو مار دیا جے جن نے میرے بیٹی دے خنجر ماریا وحشی نو مار دیا جے جن نے میرے چاچے نو شہید کیتا اکرمہ ابو جہل دے بیٹے نو مار دیا جے اور نبی پاک نے جدو حکم دیتا صحابہ اکرام دوڑے نے ابن قتل نو بھی مار دیتا ابن قتل دیاں لونڈیاں نو بھی مار دیتا لگدا کہ لونڈیاں خانے کعبے دے خلاف اندر لکیاں نے صحابہ اکرام نے پکڑ کے ذبح کر دیتا اے نبی پاک دیاں بڑیاں مخالفت کیتا کر دیاں اے نبی پاک دی بڑے توہین کیتا کر دیاں ہاں ہاں 5 دوڑ گیا نے اللہ اکبر اللہ 4 مارے گئے نے ابو سفیان سلام لے آیا ابو سفیان گھر ٹر گیا بی بی کتا پوچھتی ہے اے ابو سفیان کی بنیا مکہ فتح ہو گیا کہ نہیں ہو گیا ابو سفیان آدھا نہیں ہندا مکہ بھی فتح ہو گیا تھے ابو سفیان بھی فتح ہو گیا آکیا سمجھ نہیں آئے کی گل کہتے ہیں آکیا میں تے کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا ہندا کہتی وے ڈربو کا ڈردے نے کلمہ پڑھ لیا ہن ڈربو تے بندے ویکھے نے تے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا ابو سفیان کہتے ہیں نہیں ہندا میں ڈریا کوئی نہیں گا او مسلمان میں ہو گیا نبی پاک دے گھر 9 یا 10 سال میری بیٹی رہی ہے ایک دن بھی نبی پاک نے کچھ نہیں آکیا تے نہ ہی ماریا پاویں میں کافر ہی رہا نبی پاک نال ابو سفیان جنگ کردا رہیا کہ ابو سفیان دی دھی نبی پاک دے گھر رہی ہے اے نہیں کیا تیرا پیو میرے نال زیادتی کردا مینوں طلاق دے دے اچھا پیو زیادتی کرے تے بڑھی دا کی گناہ بڑھی نو طلاق ہوندی کہ پیو نو دینی چاہیے اے لوگ کہندے نے پیو نو تنگ کیتا نہیں ابو سفیان دی بیٹی نبی پاک دے گھر ہے بیٹی ویکھ لو کتنی چنگی ابو سفیان دا دل کیتا نبی پاک نو ملن واسطے تے چلے گیا تے ابو سفیان دی بیٹی نے پتہ کی کیتا جدو بہن لگے نا بسترے تے کہندی ابو جی ٹھہرے تے بسترا اکٹھا کر لیا اکٹھا کر کے رکھ چھڈیا تے ابو سفیان دی بیٹی کہندی تھی اے نواں بسترا بچھاؤ ابو سفیان نو بیٹی کہن لگی ابا جی نواں نہیں بچھاؤ تسی مشرک پلید جے نبی پاک دا پاک بسترا تسی بہ نہیں سکدے اے بھی تے کمال ہے نا ادھر کمال ہے تے ادھر بھی کمال ہے نبی پاک دے پاک بسترے تے ابا جی تسی بہ نہیں سکدے تہاڈا مقام بڑا اگر اس مسئلے اندر میں بات کراں پورا جمعہ ختم ہو جائے کیا نبی پاک نے اپنی بیوی نو آن کے کہا سی اے میرا دشمن چنگا لگدا اینو گھروں کڈ دے فرمایا نہیں اینو کھوا بھی اینو پیا بھی اے تیرا باپ ہے میرا سسر دی قدر کر اے اسلام ہے اے
نبی پاک صلی اللہ علیہ وسلم کو حضرت اسماء رضی اللہ تعالیٰ عنہ آئیاں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم میری ماں بار دروازے تے آئی کھڑی ہے میں ذرا ادھر دی نکل کے تھوڑے گھر آ گئی ہے وہ ذرا تسی مینوں یہ دسو وہ مسلمان نہیں ہے گی میں پوچھنا آئی ہاں میں انہوں مل سکتی اسلام بڑی چیز ہے اللہ اپنے بندے ضائع نہیں کرتا اللہ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسماء جب تیری ماں تیرے دروازے تے آ گئی ہے تو پھر ملنا جلدی کر تے نبی پاک نالے روکا صحابہ نے پوچھا کی ہویا فرمایا میری ماں یار حضرات اسلام بہت ہی اہم فریضہ اسلام کے اندر عقل ہی عقل اسلام کے اندر دنائی ہی دنائی اسلام کے اندر خوشی ہی خوشی اسلام کے اندر بہادری بہادری اسلام کے اندر جرأت مندی ہے جڑا اسلام کو قبول کرتا ہے دنیا کے کسی بندے کو نہیں کرتا اسلام کو چھوڑن نال لوگ ڈر جاتے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جب ابو سفیان گھر گیا جا کے گیا میں کلمہ پڑھ لیا مسلمان ہو گیا ہندا کہنے لگی میں ڈر کا ابو سفیان دانا سیانا بندہ سی اے بھی بڑی کنائی ہے بڑی لڑتی ہوئے بندہ باہر ٹر جاوے ضرور لوگوں کو سنانا کہ میرے نہ لڑن عقل مند بندہ وہ نہیں ہوندا کہ جڑا بڑی دا کی ہوندا بندہ ایک چنڈ مارے جو کہتی ہے کنجرا ہوڑ مار نالے کنجر ساتھی نالے چنڈ کھان وہ عقل مند بندہ ایویں دا کام نہیں کرتا وہ ٹر جاندا تے ابو سفیان بڑا دانا تے عقل مند بندہ سی اونے ایندان گھر چھڈ دیتا باہر ٹر گیا جدو رات ہوئی نا ہندا کہنے لگے میں ویکھا نبی پاک تے جا رہا ہوں آج کیویں شراب پیتے نے آج کیویں کشتیاں کرتے نے آج کیویں نیرا بازی کرتے نے اللہ اکبر اللہ جدو ہندا گھر دے اندروں باہر نکلے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے یاراں نوں ویکھن واسطے نبی دے پیاریاں نوں ویکھن واسطے باہر نکلے اللہ اکبر اللہ تے خانے کعبے دے دروازے دے نال خانے کعبے دی کھڑکی دے نال لگ گئی ہے میں ویکھا نبی پاک تے یار اج کے کردے نے جے ویکھیا ہے نبی پاک تے یاراں نوں تے نبی پاک تے یار سجدے اندر پے تے نبی پاک بھی سجدے اندر پے کے رو کے رب دا شکر ادا کر رہا ہے ہداوے کے حیران ہو گئی کار آئیے غسل کیتا وے ہاتھ وچ جھاڑو پھڑ لیا نالے جھاڑو مار دی نالے کلمے پڑھ دے ابو سفیان گھراں دے نے بیٹھے نے ہندا کلمے پڑھدی پھردی ہے نالے جھاڑو مار دی پھردی ہے ابو سفیان پوچھدا نی ہندا ہن تینوں کی ہویا آندی نی آندی پتہ کی بول کے آندی وے ابو سفیان اس رب ذوالجلال کی قسم ہے نہ نبی دے یاراں رنگا کوئی ویکھیا تے نہ نبی رنگا کوئی ویکھیا میں تے ویکھدی اور جس نے دیکھا وہ تیرا ہو گیا تھا اندھیرا مگر سویرا ہو گیا سیدنا عثمان نے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ دے واسطے بندے جڑے بچے نا انہاں دی سفارشاں لے کے صحابہ آن لگ پے ہن نبی پاک عدالت لا کے بیٹھے پہلے چابی ملی اور دوسرا حضرت عثمان دا رشتہ دار سی حضرت عبداللہ تے حضرت عثمان جا کے کہنے لگے عبداللہ تو میرے نال آ یار میں تینوں معافی لے دے حضرت عثمان نے باں پکڑی تے نبی پاک کولے نیوی پا کے کھلو گئے نبی پاک نے ویکھیا حضرت عثمان نوں عثمان تو تے میرا دماغ ہے تو تے میرے گھر دا جوائی ہے جا عبداللہ کہے نہ کہے منہ محمد رسول اللہ نے معاف کر دیتا اصل سیرت کی کتاب کیویں لکھیا رسول اللہ نے معاف کر دیتا حضرت عثمان عبداللہ نوں کہنے لگے سنا تو تے کہندا سی اللہ دے رسول قتل کرن گے تے ہن کی ہویا عبداللہ کہندے بھلے رہے نبی دے خلاف ہے نہیں لڑدے حضرات آؤ سنو دھیان دے نال ادھر نال نبی کریم صلی اللہ علیہ وسلم بیٹھے نے آپ کی عدالت لگی ہے احبار بن اسود آ گیا جن نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیٹی دے پیٹ اندر خنجر ماریا اے بھی نبی پاک دے سامنے آیا نبی پاک صلی اللہ علیہ وسلم ویدے نے آدھے نے نوجوانہ تو کون ہے اے آدھے نے جی مینوں بھی معافیاں مل جان گیا آپ فرماندے نے کیوں نہیں تینوں معافیاں ملن گیا میں اعلان کر دیتا کھلا قال لا تسریب علیکم اليوم میں مسئلہ دسنا چاہنا رمضان تے کسے کو معاف کر دینا نبی دی سنت ہے اے نبی دی سنت ہے اللہ مکے نو پتہ کیتا نبی پاک نے عدالت لائے اور نبی پاک کی کر رہے نے معافیاں دے رہے نے کتنے کتنے بڑے ظالماں نو معافیاں دے رہے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے او میاں تو اپنا تعارف کروا کون ہے میں تینوں معاف کر دیاں گا اے پتہ کی کہندا سونیو میں پھوپا سن لو پھر میری گل میں احبار بن اسود نبی پاک صلی اللہ علیہ وسلم روڈ لگ پے آگیا باہر تو ہوئے جن نے میری بیٹی دے پیٹ اندر خنجر ماریا میری بیٹی دا حمل بھی ضائع ہو گیا
میری بیٹی نو تو زخمی کر دیتا اسے حالت کے اندر میری بیٹی انہاں درداں دے نال مر گئے احبار بنسبت تو چنگا نہیں کیتا جا پر میں تینوں معاف کر دیتا پر ایک گل میرے دھیان نال سن لئی میں جدوں کدے بھی کدھرے بیٹھا ہوا احبار بنسبت میرے سامنے نہ پوی مینوں اپنی بیٹی یاد آیا کرے احبار بنسبت کہتے میں رسول اللہ دے سامنے نہیں بیٹھا میں رسول اللہ دے سامنے گزردا نہیں ہوندا سی کسی دی بیٹی نو تنگ کر کے پھر اون دے سامنے نہ گزرو یہ بھی ایک سنت ہے اور کولوں دی لگنا بیٹی نو بھی تنگ کرنا اچھا بندہ نہ بھی بیٹی والے بات دعا بھی نہ دے میں ایک سیرت دی کتاب پڑھ رہا تھا اور میں امام دا نام بھول گیا اس سیرت دی کتاب اندر انہوں نے بڑا ہی تذکرہ لکھا میں اگلا جمعہ بیٹیاں دے بارے پڑھاواں گا ان دے اندر انہوں نے گل لکھی ہے کہ بیٹی والا اگر بد دعا نہ بھی دے نا تو ان دی بیٹی نو کوئی تنگ کرتا ہوئے تو رسول کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا تے صدا پا دے گا اور دنیا دیکھے گی جویں انہیں ان دی بیٹی نو صدا دیتی ایویں اللہ نو صدا دے حضرات آؤ سنو رسول کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا احبار میرے سامنے نہیں آنا میرا دل دکھتا کہ تو میری بیٹی تے خنجر مارے رسول کریم صلی اللہ علیہ وسلم اما جی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ سیدہ زینب بڑی بیٹی سی نا تے رسول کریم صلی اللہ علیہ وسلم کدے کدے کیا کرتے ہیں بیٹی تو کھانا لے کے آ بندے گھر اپنی بڑی بیٹی کو زیادہ عزت دے چاہتے ہیں بڑے بیٹے تے سید زینب روٹی لے کے آندی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرماندے بیٹی میرے ہاتھ بھی تو آ جا تے نبی پاک پتہ کی فرماندے اے بار بن اسود تو میری اس بیٹی نو مار دیتا ہی جیڑی بیٹی میرے ہاتھ تو آیا کرتی سی جیڑی مینوں کھانا کھلایا کرتی سی اے بار تو میرے سامنے نہ آئی رسول اللہ نو تے نہیں آتا حضرات گرامی آؤ اگلا بندہ کون آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم عدالت عظمیٰ تے بیٹھے نے ایک اور بندہ آیا آن کے کہتا محبوبہ دسو مینوں بھی معاف کر دیو گے آپ فرماتے نے تو کون ہے اپنا تعارف کروا اے کہتے نے میں تانوں تعارف تے کروا دینا تسی وعدہ کرو معاف کرو گے کہ نہیں کرو گے اے کہندا سونیا میں وحشیاں وحشی جن نے تواڈے چاچے نو قتل کیتا تے شہید کر دیتا تے اون دے کلیجے نو میں باہر کڈ لیا تے اون دی انگلیاں نو کٹ دیتا تے اون دے ہتھاں دے جوڑاں نو کٹ دیتا اون دے گوڈیاں نو علیحدہ کر دیتا اون دے پیراں نو نکیا کر دیتا اون دے کان کٹ لیا اون دیاں اکھاں میں کٹ لیاں اون دی کھوپڑی نو میں پڑ لیا وڈ کے کھوپڑی اندر شراب پا کے خدا نے نہیں پیتی تے میں بھی پیتے سونیا میں تیرے سامنے وہ آ گیا نبی پاک رو پیا آکھیا او میاں ویشی میں اودوں احد دے میدان اندر بڑا رویا او کدھرے میرے چاچے دی کھوپڑی پئی ہے کدھرے میرے چاچے دے پیر پے کدھرے میرے چاچے دا دل پیا اسمان وال ویکھ کے نبی پاک آندے نے اللہ سونیا اگر تو مینوں اجازت دے میں اپنے چاچے دے جسم نو ایویں چھڈ دیاں جانور آن جنگلاں دے درندے آن کھا کے ٹر جان کل قیامت والے دن تو درندیاں نو پوچھے تو کی کھاتا او کہے میں اگ کھا گیا تھا میں کھوپڑی کھا گیا تھا اللہ میرے امیر حمزہ دے جسم نو کیویں کٹیا ویسی نے ویسی سامنے کھڑے ہو کے کہندے نے میں بھوبا ایدا مطلب ہے تسی معاف نہیں کر دے اج تے غصے دے اندر آ گئے جے اللہ نے قرآن اسمان تو نازل کر دیتا میں بھوب کو کہہ نہیں لگے نے اللہ نے قرآن نازل کیتا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ اے میرا محبوبہ اور ویسی آ گیا میری رحمت تو نا امید نہ کری اینو معاف کر دے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ویسی نو فرماندے نے ویسی تینوں میں معاف تے کر دیتا پر دکھ بڑا کہ تو میرے چاچے نو شہید کیتا تو میرے چاچے نو ماریا حضرات آؤ سنو نا سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دی پگڑی نو پکڑیا اے نبی پاک دی پگڑی پکڑ کے صفوان دے کولے لے گئے صفوان بھی دوڑ گیا سی نا بھی قتل دا آرڈر سی نبی پاک دی پگڑی جدوں کوئی بندہ اپنا صحابہ یا پگڑی لا کے کسی نو دے دے نا اے دا مطلب ہے کہ صلح ہو گئی صلح دا طریقہ سی عرب دے اندر نبی پاک نے پگڑی لا کے دے دیتی کہ لے جو میری پگڑی صفوان نو دے دیو صفوان نو جدوں پگڑی بکائی کہتا یار مروانا نہیں مینوں نبی پاک کیویں معاف کرن گے ہر جا کے تے میں اگے کہہ رہا فرمایا کوئی گل نہیں صفوان نو لے کے آئے تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں بھی صفوان آکھیا جی مینوں 2 مہینے دا ٹائم دے دیو میں پھر مسلمان ہوں 2 مہینے دا نبی پاک نے فرمایا صفوان کا 4 مہینے دا ٹائم یہو جی معافی بھی ہے کہ دشمن وچ پھرے نبی پاک نے جدوں اے گیا تے صفوان
سی کہ 2 مہینے ویکھاں گا انہاں دا کیڑا پہرا رہنا ہے، حکومت ساڈی ہونی ہے، میں مسلمان ہو کے پھر جو تے جاواں۔ بندہ آخری رہ گیا، ایندی معافی واسطے کوئی صحافی نہیں آیا، کوئی صحافی نہیں آیا۔ میں اگلے جمعے درس کراں گا، لیکن تھوڑا نکتہ تن بات عرض کرنا چاہتا، کوئی صحافی نہیں آیا، کسی نے آن کے دی معافی کی طلبگاری نہیں دی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی عدالت عظمیٰ تے بیٹھے نے، دیکھیا کہ سامنے بی بی آئی، ایک بی بی سامنے آئی، نبی پاک نے دیکھیا بی بی کون ہے، جدو دھیان کیتا کہتے میرے چاچے دی نو ہے، ابو جہل دی نو ہے۔ نبی پاک اپنی عدالت عظمیٰ تو اٹھے نے، ایک چادر میں سیرت کی کتاب چ پڑھیا، تھلے گر گئی ہے نبی پاک دی، گھسیٹتے جاتے نے، دوسری چادر سر تو لا کے ابو جہل دی نو دے سر تے دے، فرمایا تو میرے چاچے دی نو ہے، میری بہن ہے، تے کیویں دکھاں بھری میرے کوئی آ گئی ہے۔ آدھی اللہ دے سونے محبوبہ تسی اکرمہ دے بارے قدر دی آرڈر کر دیتے، فرمایا کی چاہنی ہے؟ آکھیا محبوبہ چاہنی ہے تسی معاف کر دیو کہ بابا جی پتہ کیا دے نے میرا پیر رہوف رحیم نبی، جدو جمعیا تے جمعیا یتیم نبی، میرا پیر رہوف رحیم نبی، جدو جمعیا تے جمعیا یتیم نبی، موئی مائے تے چاچا تایا بھی نہیں، آسا رہ گئیاں رب قدیر دیاں۔ معاف کون کرتا؟ جڑا پہلے دن ٹوٹیا لے کے پھردا ہے وہی کسے کو معاف کردا، اور کوئی معاف نہیں کردا۔ ماں باپ مر جاوے یہ بھی اللہ دی بندوں کا نام ہے۔ اللہ پاک فرماندے نے جدوں کسے دے باپے مر جاندے نے فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ۔ ہاں باپے نے بڑا سامیا، ماں نے بڑی قدر کی تھی، پر پترا تو کی کیتا؟ پورا رمضان گزر گیا، اللہ فرماتے نے میں جنت کے دروازے کھول دیتے نے، جہنم سے بند کر دیتے نے، ایک دن بھی تو نہیں گیا رب ارحمہما کما ربیانی صغیرا، اے تے تینوں دعائی کوئی نہیں آندی، تو ایویں بھی نہیں گیا، اللہ میرے ماپیاں نوں معاف کر دے، اللہ میرے ماپیاں نوں جنت دے دے۔ چھاپے وچ روٹی رکھ کے سالن رکھ کے تے دودھ دا گلاس مسیتے مولوی نوں دے دینا، ایندا کوئی ثواب نہیں، مولوی کھا لینا، او کوئی ثواب نہیں گا، کوئی ثواب نہیں۔ ہاں حضرات تو کہے گا اپنی روزی چ لت نہ ماریا کر، او نہیں میاں جڑا سانوں پیسے دے دے اسی تے جنت پہنچا دیں گے، سانوں ملنی کہ نہیں ملنی، آؤ سروتے آپ دے نال دودھ دا گلاس اودوں دیا کر، اودوں روٹی کھلایا کر، جدوں تیرے دل دے اندر ماپیاں دی خوف آ جاوے، اللہ میرے ماپے مینوں کھلایا کرتے سن، میں یتیم تے مسکین تے غریب بندے نوں کھانا اس رات تے کھلانا وا، اللہ سونیا تو خوش ہو جا، نالے میرے ماپیاں نوں معاف بھی کر دے۔ راتی چوری دا بکرا وہ لے آندا گوشت کر کے تے تو کسے نوں کھوا چھڈے، باپے جنت ڈور کر کے باپیاں دے اگے کھلے پین ڈے نے، اللہ کہندا دوہرا کھلا کر لو، ایندے دو منہ بناؤ کھلے دے، ادھروں بھی تے ادھروں بھی ٹھا ٹھا ہوندی ہے۔ او کئی میاں بندے اپنے ماپیاں نوں دنیا دے وچ جُتیاں پواندے نے، اگلے جان دی پوانے اگلے جان تے کئی میاں ایتھے ہی رنگ لا چھڈن گے تے اوتھے بھی رنگ لا چھڈن، جیڑا ایتھے اولاد تو سُکھی اوتھے بھی سُکھی، جیڑا ایتھے دکھی اگا بھی دکھی۔ اولاد دی تربیت کنے کرنی سی؟ اونوں کپڑے کون لے کے دیندا؟ اونوں گھر کنے بنا کے دیندا؟ اونوں جنات کنے دتی ہے؟ او وارث کیویں تیرا؟ تے ہن کی ہویا؟ ہن میرا پتر مندا نہیں تے پتر نوں اگے رکھ لا تے بازاروں کڈ چھڈ، پنڈوں کڈ چھڈ تے نال مالک اگے دعا کر، اسمان تو آواز آندی ہے اے کام تو میرے واسطے کیتا، یا میں ٹھیک کر دیاں گا یا تینوں نعمت بدل دے چھڈاں گا، تینوں ہور عطا کر چھڈاں گا۔ حضرات اور سنی، اللہ سبحانہ و تعالیٰ نے اپنے بندے نوں ضائع نہیں کرنا، نہ ہی اپنے بندے نوں اللہ ضائع کردا۔ اللہ اکبر۔ میں بات عرض کر رہا تھا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی والدہ اور آپ کے والد محترم دنیا تو جا چکے سن، آپ کے اندر اتنی رحم دلی سی، ایک جنگ کے اندر نا، ایک جہاد کے اندر بہت ساری عورتیں قیدی کے اندر نے، ایک عورت دوڑی، ایک بچہ رو رہا ہے، انہیں چک کے نا صحیح بخاری حدیث ہے، بچے نوں چھاتی نال لا کے دودھ پلانا شروع کر دیتا۔ حضرت عمر کہتے ہیں اللہ دے رسول اس بی بی نوں ڈر ڈر نہیں لگیا کہ میں ماری جاواں گی؟ فرمایا نہیں، اے اپنے پتر نال بڑا پیار کرتی، فرمایا اللہ دے رسول اے بڑا پیار کرتی ہے، کیا رب بھی پیار ایویں کردا ہے؟ حضرت عمر کا سوال کرنا ویکھ لو، نبی کریم نے فرمایا اے بی بی دا پیار تے کی اللہ 70 ماواں نالوں بھی زیادہ پیار کردا، جویں
اس بی بی نے اللہ کدی اپنے بندے نو ضائع نہیں کرے گا کدی اپنے بندے نو سڑن نہیں دے گا سنو اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے بابا جی بڑی پیاری گل عرض کر گئے نے آگیا میرا پیر رہو رحیم نبی جدو جمیا یتیم نبی موئے مائے تے چاچا تایا بھی نہیں آسا رہ گیا رب قدیر دیاں چاچا بھی آن کے مخالفتہ کی دیاں آم مسلمانہ تو سن سجنا جے گلہ سننی آئی مطری پیر دیاں جیتی عمر دے قسم میں رب کھاوے جیتی عمرے جاننو چیر دے اور جیڑا انگلی کرے تے چند ٹوٹے ہو جاوے جیڑا سوچے دیر شادی سیر کر لوے زمین تے معراج ہو جاوے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم جن اللہ پاک فرماؤ میرے محبوبہ آج میں تینوں پریشان ہوئے گیا آج کدے اللہ فرما رہا اِسا وقات الواقیاں لیسا لی وقاتیاں قاتباں خافقت الرافیاں اِسا رجت الارض رجماں وفصت الجبال بساں وکانت حباء منبساں وکنتم ازواجا ثلاثا کدھر اللہ قرآن میرے نبی دے سواری پہ بیٹھے اتار رہا کدھر اللہ فرما رہا میرے محبوبہ پڑھنا پڑھ الحمدللہ الحمدللہ رب العالمین الحمدللہ فاتر السماوات والارض کدھر اللہ پاک فرما رہے ہیں اے میرے محبوبہ پڑھ دنیا دے لوگوں نے دس تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر میرے محبوبہ کدے تو سواری دے کدے مکے دے بازار چے کدے مدینے دے بازار چے حضرات آؤ سنو یا قدم 2000 مسلمان ہو گیا نے اے مکہ فتح دے موقع تے نبی پاک بولے جدو 2000 مسلمان ہوئے نے آؤ دو ہی مسلمان اس دن شہید ہوئے نے باقی سارے کافر ہی مرے نے کچھ کافرہ نے اسلام نے قبول کر لیا کچھ کافر دوڑ گیا نے مکہ پاک میں چھوڑ کے وہ حنین کی بستی پر چلا گیا وہ کدھرے چلا گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انصار قبیلہ بھی کھڑا سارے مکے کے اندر کھڑے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کو فتح اور حاصل کر لی ہے حنین کی بھی فتح حاصل کی تھی ہے حنین کے لوگ بھی جناب مسلمان ہو گئے نے حنین دا واقعہ انشاءاللہ میں اگلے جمعہ المبارک اندر سے کراں گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جب حنین کی ساری مال غنیمت چاندی سونا جو زیورات انہاں دی بکریاں انہاں دی گائے انہاں دے اونٹ مکے کے لوگوں کو دینا شروع کر دیا مکے کے لوگوں کو دے رہے اور سنو ایک بندے نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 50 اٹھ دیتے ایک بندے نو نبی پاک نے 100 اٹھ دیتے جہے بندے نو نبی پاک نے 100 اٹھ دیتے نے نا انہیں نبی پاک دے سر اندر پتھر مارے اسی طیف کی بستی اندر نارے معاف کیتا نارے 100 اٹھ دیتا ایک بندہ روس کے کھڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بھئی تو کیوں روسے ہیں انہیں کہا جی میں نے 50 اٹھ دیتا آپ نے فرمایا تو کون ہے آقا جی میرا جرم گھٹ ہے میں تے تہاڈا پیالہ ہی پانی والا توڑیا سی نا آپ نے فرمایا ایندا کی 100 کا اینو بھی 100 دے دیو نالے معاف کیتا نالے اٹھ دیتے کوئی ہے بندہ کلا ہی معاف کر دے سکا ہی رمضان مبارک سے معاف کر کسی نہ زیادتی کرنی اچھا دنیا دے سارے مسائل نے اے دنیا دے اندر پھر سے خانہ بڑے ہیں اینے کو پریج جانا نبی پاک صلی اللہ علیہ وسلم کی بات جھوٹی نہیں ہو سکتی آپ نے فرمایا ایک بندے دا اگر کمرہ اوپر دی انہوں 2 ونڈو لگیاں ہوں ایک ونڈو سونے دی ہوئے تے بندہ یہ حضرت کرے گا کہ دوجی بھی سونے دی ہو اے نہیں کہا کہ اللہ تیرا شکر ایک سونے دی ایک شیشے دی نہیں کہے گا دوجی بھی سونے دی ہوئے الہاکم التکاثر حتی زرتم المقابر اللہ سوف تعلمون ایویں کرتا قبر سے جاتا رہے گا پر حضرت پوری ہوئی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا آخری بات سنو آپ نے فرمایا جب کوئی سفر کرے نا تو اے سمجھے کہ اس سفر سے میری موت آ جائے اگر کوئی خوشی والے جاوے نا اے سمجھے کہ خوشی دے پہلے میری موت آ جائے تسی موت کو یاد کرو اللہ تہاڈی زندگی چ برکت پائے گا پھر تہاڈی زندگی بڑی لمبی ہوگی جی نو ٹھیک کردا ہے نا کندا برن نو ٹھیک کردا ہے کچ تے گلاس گھر رکھے نے ایڈے ڈونگے رکھے نے شام نو جناب بھر کے رات نو اسی جناب دہیاں کھانے فلاں کھانے چک کے انہاں دے منٹ لانا بابے نے تازہ روٹی کھادی سی منٹ لاؤ فون مار جاوے اینو چکو پتر بڑا کھڑے نے پتر نواندے نہیں وہی باپ سی جڑا چوک کے سینے نال لاتا سی پیار کردا سی اج پتراں دا جی نہیں کردا نوہان نو
مولوی صاحب نو مسجد چ سدو مولوی صاحب آندے نے او مولوی صاحب پیر دھوتی جاندے نے اللہ مولوی نو تو کہندا مولویا تینو بنا کے کمی چھڈیا پر گل میری بھی سن لے تو انہاں نو نوائی جا میں تیرے گناہاں نو صاف کیتی جاواں گا حدیث چاہندا کوئی بندہ کسے مردے نو اچھے طریقے دے نال نوا دے عبرانی دی حدیث ہے اون دے خیال نال نوا دے اون دے عیب نہ دسے نوان تو بعد فارغ ہوے اللہ دی زندگی دے سارے گناہ معاف کر دے تسی بھی کروانے نے اپنے باپ نو خود نواؤ اپنے ابا جی نو خود نواؤ ماں بہت ہو گئی ہے بیٹی قریب ہو جائے بلکہ دوسریاں عورتوں تو پردہ کرے جویں بی بی زندہ رہ کے پردہ کر کے نہاندی سی اپنی دھیاں نو کہہ کے جاوے پت دھیو محلے دی کوئی کڑی کوئی بڑی کڑی مینوں نہ نواوے مینوں تسی نوایا جے دھیاں بہ کے اپنی ماں نو نواون نالے بہ کے اتے رہون اللہ تو آسمان تو آواز دے کے کہندا تسی بس نوا دھوا کے کفن پہنا دیو اگوں میں دروازے کھول دیاں گا میں کدی کسی نو دنیا تے رون نہیں دیتا جنہیں اکھ وچوں ایک آنسو کڈیا میں ان دی قدر پا دتی ہے میں ان دی مل پا دیتا جدوں اللہ آندا میرا بندہ اکھاں چوں آنسو لے آندا میں کدی آنسو نو ضائع نہیں کردا او میرے بھائی اپنے بابے بڈھے نو لے کے جدوں تو نوہان لگے اونوں پھٹے تے پا دیویں آ جسم ویکھی نا اے جسم جوانی دا تے جدوں بڈھی ہو جانا ہے ہاتھ ہو جانے نے جدوں بزرگاں نو نوانا تے نالے نواندیاں میں کمام دی بات پڑھی ہے اے ہاتھ دھوندیاں کہنا اللہ اے میرے بابے دے ہاتھ میرے رنگے سن اینے میرے پاروں کم کر کر کے ساری زندگی ہاتھ بھی ونگے کر لینے تیرے کول آ گیا ہن ونگے ہتھاں نوں معاف کر دے اے ونگے گوڈیاں والے نوں معاف کر دے اے ٹوٹے پٹھے پیراں والے نوں معاف کر دے اے کمزور ہو گیا اے بنا اے سہارے تو چل نہیں سکدا سی اینوں میں ویکھدا سا اے چار پائی تے بیٹھ لگیا ایندا سہارا لے کے بہندا سی اے مسجد جاندا سی ایندا سہارا لیندا سی ہن تیرا حشر دا میدان بڑا سخت ہے ہن تیری دوزخ دی عذاب بڑے نے ہن تیری قبر دی ہول ناکیاں بڑیاں نے اللہ نہ تے قبر چ دوڑ سکدا اے تے دنیا تے کمزور ہو گیا سی یا اللہ میرے بابے نو کچھ نہ کہہ رب ارحمہما کما ربیانی صغیرا رب ذل جلال دی قسم میں منبر تے کھڑا ہو کے کہنا تیرا باپ نماز پڑھن والا ہوئے پتر نماز پڑھن والا نوا دے اللہ فرماندا ہے کفن تے پہنا میں تیرے باپ نو جنت دے اٹھے دروازے کھول کے نہ بتا دیا پھر میں رب قدیر تے نہیں آؤ میرے بھائی اپنی بھی تربیت کرو اپنی اولاد کی تربیت کرو اپنی زندگی حیات طیبہ اپنی اولاد کو کہہ جاؤ بیٹا بڑا علامہ ہے بڑا پاپا ہے میرا جنازہ کسی نو نہیں پڑھن دینا میرا جنازہ سامنے رکھ کے اگر تینوں دعا بھی نہ آوے تے رو کے کہہ دے اللہ ہے میرا باپ ہے یا اللہ انہوں تو معاف کر دے پنجابی وچ کہہ دے تیریاں ایک اللہ کرنیاں ہزارہ امام دنیا تے آن کے کھڑے ہو جان کسی دا جنازہ پڑھن اتنا فائدہ نہیں ملے گا جتنا بیٹا کہہ کے ایک لفظ کہتے ہوئے اللہ میرے باپ کو معاف کر حدیث نہیں آتی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نہیں فرمایا حضرات عورت بھی قبرستان تے جا سکتی عورت خوشبو نہ لائے لیکن دربارہ تے نہیں جا سکتی جتھے بندیاں دا ہجوم ہوئے جتھے پونڈی قسم دے لوگ ہون جتھے بغیرت قسم دے دلے قسم دے لوگ ہون انہاں جگہ تے عورتاں نہیں جا سکتیاں عبداللہ بھاگلپوری رحمۃ اللہ علیہ فرمایا کرتے سن اگر درباراں تو عورتاں نوں بند کیتا جائے کوئی بھی بندہ دربار تے نہیں جائے صرف لوگ درباراں تے جاندے نے عورتاں پر جائے عورتاں دربار تو بند کیتیاں جان کوئی بھی بندہ دربار تے نہیں جائے گا عورت قبرستان تے جا سکتی ہے خوشبو نہ لائے پردے نہ اہتمام کرے اپنے بابے کی قبر تے بیٹھ کے دعا کرے وہ دعا کرے گی تھی ایک پیدا ہوئے بندے دی ایک تھی ہوئے نبی پاک نے فرمایا بندہ جنت جائے گا دو ہوئے نبی پاک نال انج جنت ہوئے گا تین ہوئے اللہ کہتا میں کدے ناراض ہی نہیں ہوندا جنوں تین تھیاں دے چھڑنا حضرات گرامی انشاءاللہ اگلے جمعہ المبارک دے اندر میں بیٹیاں دی واضح بیان کراں گا اللہ سبحانہ و تعالی عمل کرن دی توفیق عطا فرمائے ایک تے فطرانہ 150 روپیہ ہر بندہ ہر فرد دے گا کیونکہ دانے مہنگے نے اس واسطے کر کے 150 روپیہ اور دوسرا اگر کوئی عورت اعتکاف بیٹھنا چاہتی ہے کیونکہ مسجداں وچ اہتمام نہیں ہے گا تے مسجد دے وچ تے عورت نہیں بیٹھ سکتی چاہیے تے مسنون اعتکاف جو حدیث اندر ہے جامع مسجد کے اندر عورت بیٹھے لیکن مسجد اندر تے بندیاں واسطے مسا اہتمام ہے اس واسطے کر کے عورتاں گھر کے اندر اعتکاف بیٹھ سکتی ہیں میں اپنے طور تے سوچ رہا سا کیوں بیٹھ سکتی ہیں کہ چلو یار کوئی 10 دن بی بی لگاتار بیٹھ کے نماز پڑھے گی قرآن پڑھے گی چلو کوئی گلا گلا نہ کرے گی گانا شانا نہ کڈے گی بھانڈیاں نو کچھ نہ کرے گی جُتیاں نو کچھ نہ کرے گی منجیاں نو کچھ نہ کرے گی کوئی 10 دن بیٹھ کے سکون کر لے خط لے کے گئے نے پتہ کی آندے نے او تخت مصر دے بادشاہ اسی فقیراں صدا کرنے وا
साडे कोले कोई चीज कोई नहीं गए असी तेरे सामने खड़े आजत हो गए साडे ते तू सदका कर सानू सदका भी लग जांदा है अल्लाह ने कुरान में फरमाया साडे ते तू सदका कर सदका भी लग जांदा है यूसुफ अलैहिस्सलाम जदों कहंदे ने आंदे ने यूसुफ अलैहिस्सलाम दा किस्सा की है यूसुफ अलैहिस्सलाम दे बारे ते कोई गुफ्तगू करो ये पता की आंदे ने अलिमता यूसुफ को यूसुफ दे नहींगा आंदे ने काला ना यूसुफ मैं तुहाडा भरा यूसुफ हां इस गल तो कहण तो पहले इन्होंने बाबा जी याकूब अलैहिस्सलाम दा खत दिता यूसुफ अलैहिस्सलाम ने कहण लगे ए तख्ते मिस्र दे बादशाह साडे बाप दा खत पढ़ लै यूसुफ अलैहिस्सलाम ने खत पढ़िया खत ते पता की लिखिया मैं फरजंद इसहाक नबी दा ते जिसनु शान उचेरे इब्राहीम खलील रब्बाना ते जत मुबारक मेरे पढ़ बिस्मिल्लाह उस दी पीछे ते लिखा सलाम तुसानू शामनक मिस्र दे वाली तेरा याद नाम ना आसान अल्लाह अकबर शेर पढ़े ए जनाब खत पढ़े जा रहा ते बाबा जी ने अपनी गल पता की पढ़े आख्या की लिखिया अव्वल यूसुफ दिल पर सोना खत ते लिखिया बाबा जी ने अव्वल यूसुफ दिल पर सोना ते अखां दे रोशनाए खेडण गया ना मुड़ कर आया ते खबर ना लगे काए जंगलां विच बगियाड़ा खादा ते सोना दिल बारे जानी खुदा उस दा नहोदा भरिया ते साडे कोल निशाने अल्लाह अकबर ते बाबा जी याकूब नबी ने की किया ए मेरे पुत्र यूसुफ मेरी गल सुन ले जो कुछ इस दी बोरी विचों ते निकलिया माल तू साडा ए हम दुनिया की न कीता ए यकीन है साडा ए काम मेरे पुत्र ने नहीं कीता यूसुफ नबी ने खत पढ़िया रो पिया तख्ते मिस्र वाले उतर पिया भरावां ने पहचान लिया भरावां ने कोले बिठा के कहता ख्याल अल्लाह तस्लीम वालेकुम यौम और मियां मैं तानू कुछ नहीं आंदा जो भी होया अल्लाह को हो गया एक कोई नहीं जड़ी भी ज्यादती हो गई है यूसुफ नबी दा सबर देखो आख्या इतने नाल मियां काफिला भी पहुंच गया इतने नाल पुत्र उथे भी ने बाबा जी कह रहे हैं आज खुशबू आ रही है यूसुफ दी पुत्र कह रहे हैं अपना कमरा हो गया यूसुफ कदों दा डर गया और मियां पुत्र जिंदा हो मापियां नु खुशबू आ जाती है मापियां दी पुत्रां नु खुशबू आ जाती है इसे वास्ते बाबा जी कह गए ना ए ते खुशबू मेरे अब्बे दी जात दी हजरत नु तांग वैसे मिलने दे बाप दे घर आए ते पुछदे कोई असली जे आईए मापियां दी खुशबू अल्लाह वखरे बनाए आउंदी है असनू जिस दे दिल दी सफाई मापियां दे खुशबू अल्लाह वखरे बनाए सारे जोड़े दी गल समझ जिन्हें दे मापे राजी ने खुआ ते जेला नु कुछ समझदा दुखां ते दर्द दे निवे आ सकदे जिन्हां ते मापे खुश ने ओ बंदा तख्ते मिस्र दा बादशाह है जिन्हां दे मापे खुश ने ओनू मुसीबत कुछ नहीं आनी ते जिन्हां दे मापे नाराज ने ओ चाहे बादशाह भी बन जावे रब्बे जो जलाल की कसम सुकून नहीं मिले मापे खुश हो तू चला जा एक चौपड़ी च गुजारा कर ते नबी पाक भी फरमान के तेरे वास्ते ओ उमर रज़ी अल्लाह तआला नु उमर बकर जी अल्लाह दे रसूल अगर ਤੁਹਾਡੇ दौर के अंदर अवैस करनी आवे मेरी कमीज दे के सारी उम्मत वास्ते दुआ करा लेना उमर आए दौर आया उमर दे दौर च हज दे मौके ते करन कबीला आया हजरत उमर रज़ी अल्लाह तआला ने देखया एक आया करन कबीले वाले का पूछया एक देखया बंदा अवैस नामी बंदा अवैस करनी हजरत उमर रज़ी अल्लाह तआला ने कोले चले गए ने दसन वाले ने दसया अवैस साहब ਤੁਹਾਡੇ ਕੋਲੇ अमीरुल मोमिनीन खलीफा दोम उमर रज़ी अल्लाह तआला तशरीफ ले आए ने आंदे अवैस करनी जल्दी जल्दी उठया कहने लगे अमीरुल मोमिनीन तुसी हुक्म फरमांदे मैं खुद मेरे नाल जांदा अमीरुल मोमिनीन कहने लगे अवैस तेरी मां दी जुबान है अमीरुल मोमिनीन कल्ले नु मजबूर नहीं कीता रब्बे जुल जलाल की कसम रसूल पाक ने भी फरमाया कि अवैस करनी मिल जाए उन्हें मेरी कमीज दे देना और मेरे वास्ते दुआ करना
بس دعا کا تذکرہ پڑھ رہا تھا ایک کتاب کے اندر عمر پاک نے جب قمیض دی تھی اویس کرنی نے نبی پاک کی قمیض کو پہن لیا کیسا سما ہوئے گا کیسی بات ہوئے گی لمحہ قصہ عمر رضی اللہ تعالیٰ فرماتے نے میں اویس کرنی کے چہرے کے وقت تک گیا اویس کرنی نے آسمان کی طرف ہاتھ اٹھائے میں اکھاں کے اندر پانی ویکھ گیا عثمان رو کے کہندا اویس اللہ تیرے نبی نے میرے ذمہ دعا لائی ہے اللہ جب اویس کی دعا کو قبول نہ کرے تو پھر گل نہیں بنے گی اللہ اویس کی دعا کو قبول کر کے امت محمدیہ کو معاف کر دے عمر فرماتے نے میرے دل کے اندر بات تسلیم کر لیں کہ میرے نبی نے سچ کیا سی اویس تیری دعا کی وجہ سے اللہ نے آسمان کو سایہ پیدا کر دیتا ہے اویس رو رو کے دعا کر جانے او بھائی جن ماں باپ کی دعا ہوئے ان کی دعا اللہ بھی قبول کرتا ہے انہوں نے بھی پسند فرماتا ہے آؤ اللہ عمر کی توفیق عطا فرمائے ناپیاں کی قدر کرم کی توفیق عطا فرمائے بھائیاں اندر صبر کرم کی توفیق عطا فرمائے مشکل آ جائے صبر کرم کی توفیق فرمائے اور تنگی آ جائے اللہ صبر کی توفیق عطا فرمائے کم ملے صبر کی توفیق عطا فرمائے بندے کچھ بھی کہتے رہے اللہ صبر کی توفیق عطا فرمائے آخر اللہ